بسم اللہ الرحمن الرحیم والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ حمد و ثنا اللہ جل و علا دی ذات بابرکات واسطے جو اس کائنات دا خالق، مالک اور قابض ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے۔ درود و سلام امام الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، امام الثقلین، امام الشیخین، امام الحسن والحسین، کل کائنات سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات واسطے رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین۔ احباب گرامی قدر، اس امت دے اندر نبی کل کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تو بعد درجہ، رتبہ اور شان سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ہے، اور نبی علیہ الصلوۃ والسلام تو بعد پہلے خلیفہ۔ اس وجہ تو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بنے کہ انہاں دی شان، انہاں دے مقام اور انہاں دی فضیلت نو کوئی بھی صحابی نہیں پہنچیا۔ قرآن پڑھ کے دیکھ لو، احادیث پڑھ کے دیکھ لو، صحابہ نو دیکھ لو، سیدنا علی المرتضیٰ انہاں دی آگے آل دیکھ لو، حتیٰ کہ کفار دیکھ لو، سارے اس بات نو سمجھتے نے، جانتے نے، پہچانتے نے کہ اللہ دے پیغمبر تو بعد اس امت دے اندر اگر کسی دا درجہ ہے تو صرف اور صرف سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ہوتا ہے۔ جس آیت کی میں تلاوت کی تھی، یہ توجہ میرے پر ہے، اج دا موضوع بڑا حساس اور نہایت علمی موضوع ہے۔ میں انشاءاللہ زیادہ تو زیادہ دلائل اس موضوع کے مطابق عرض کرنے چاہنا۔ جس آیت نو میں تواڈے سامنے پڑھیا نا، والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون، اس کا معنی ہے کہ وہ ذات جو سچائی لے کر آئی اور جس نے اس سچائی کی تصدیق کی، وہی لوگ متقی ہیں۔ میں ایک بہت بڑے شیعہ عالم کی کتاب ہے مجمع البیان، اس مجمع البیان چو اس قرآن دی تفسیر تواڈے سامنے پڑھنا۔ مجمع البیان دے اندر تبرسی شیعہ رافضی عالم نے لکھے ہے کہ والذی جاء بالصدق رسول اللہ وصدق بہ ابو بکر، کہ اس آیت کے اندر جڑی یہ بات آئی ہے نا کہ وہ ذات جو سچ لے کر آئی، سچ لے کر آنے والے یہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے، وصدق بہ ابو بکر، اور جس نے سب سے پہلے سچ کی تصدیق کی وہ ابو بکر صدیق ہے۔
یہ مجمع البیان دے اندر آج بھی بات موجود ہے۔ اور پھر قرآن پاک دا دوسرا مقام وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ۔ آیت میں پھر پڑھنا، دوسرا ٹکڑا تسی پڑھنا ہے، مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ۔ اللہ نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ۔ قرآن پاک دی اس آیت اندر بھی نبوت تو بعد درجہ سیدنا صدیق دا ہے، اور غار دے اندر الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ غار دے اندر جدوں پیغمبر علیہ السلام گئے اور اللہ نے اس غار دا نقشہ قرآن اندر بیان فرمایا ہے، کہ اس غار دے نقشے اندر بھی پہلا درجہ اللہ دے پیغمبر دا ہے، اور اللہ دے پیغمبر تو بعد درجہ سیدنا صدیق دا ہے۔ تو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بلا فصل نے، نبی علیہ الصلوۃ والسلام تو بعد نہ سیدنا عمر خلیفہ بنے، نہ سیدنا عثمان خلیفہ بنے، نہ حضرت علی المرتضیٰ خلیفہ بنے، چونکہ نبی علیہ السلام نے بھی فرمایا نا کہ میں سب دے احسانات دے بدلے دے چکیا، لیکن میں صدیق دے احسانات دے بدلے واہ صدیق میں تیرے شان تو قربان جاواں، اگر پیغمبر تیرے احسانات دا بدلہ نہیں دے سکیا، اللہ پاک نے تینوں نبی دا امام بنا کے تیرے احسانات دا بدلہ تینوں دنیا تے بھی عطا فرما دیتا ہے۔ میں تو احباب دے سامنے درجنوں حدیثاں اللہ دی توفیق نہ پڑھ سکنا کہ جے دے پہلا درجہ اللہ دے نبی دا اور اللہ دے پیغمبر تو بعد درجہ سیدنا صدیق اکبر دا ہے رضی اللہ تعالی۔ بڑی مشہور حدیث ہے اشرا مبشرہ، جے دے اندر 10 صحابہ کرام نو جنت دی بشارت سنائی گئی ہے۔ وہ حدیث پاک پڑھ لو، وہ پتہ کی لکھیا ہے، ان النبی فی الجنہ و ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ و علی فی الجنہ و طلحہ فی الجنہ و زبیر فی الجنہ و سعد فی الجنہ و سعید فی الجنہ و عبد الرحمن بن عوف فی الجنہ۔ نبی علیہ الصلوۃ والسلام نے تمام صحابہ کرام دا جدو ذکر کیتا ہے تو سب تو پہلے آپ نے نام لیا ہے صدیق دا رضی اللہ تعالی۔ ایک اور روایت میں بخاری جو پڑھنا، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک باغ ہے مدینے چ دیر عریس، نبی علیہ الصلوۃ والسلام وہ جا کے بہ گئے۔ حضرت ابو موسیٰ شریف فرماندے نے میں اج پوری نیت کیتی سی کہ جتھے بھی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ملے آئندہ دن میں اللہ دے پیغمبر نال گزارنا ہے۔ لبدا آندے میں بھی اس باغ سے پہنچیا تو میں ویکھیا نبی علیہ السلام نے نا اپنی پنڈلیاں تو کپڑا اٹھایا تے اس باغ سے جڑا کنواں ہے نا خوہ وہ بھی اندر پیر لٹکا کے اللہ دے نبی بیٹھے نے۔ میں زیارت پاک فرمائی، پھر میں نا دروازے باغ دے بوئے تے آ کے بہ گیا کہ کوئی نا واقف بندہ اندر نہ آئے۔ میں باہر دربان بن کے بہ گیا، باغ دا دروازہ کھڑکایا، میں پوچھیا کون؟ انہاں کہا میں ابو بکر۔ سیدنا ابو موسیٰ فرماندے نے میں کہا ٹھہر جاؤ۔ سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ نے ٹھہر گئے۔ ابو موسیٰ اللہ دے پیغمبر کول گئے، جا کے کہنے لگے اللہ دے پیغمبر ابو بکر آئے نے، اجازت دے دیا؟ بخاری شریف آپ نے فرمایا ایز اللہ و بشرہ بالجنہ، میرے صدیق نو اجازت بھی دے دے، میرے صدیق نو جنت دی بشارت بھی دے دے۔ سیدنا صدیق آئے، تھوڑی دیر تو بعد پھر دروازہ کھٹکھٹایا، پوچھیا کون؟ کہنے لگے میں عمر۔ ٹھہر جاؤ۔ اللہ دے پیغمبر کو حضرت ابو موسیٰ گئے، اجازت منگی، فرمایا سونیو اجازت دے دیا؟ عمر آئے نے، پھر آپ نے فرمایا اذن لہ و بشرہ بالجنہ، میرے عمر نو اجازت بھی دے دے اور میرے عمر نو جنت دی بشارت بھی دے دے۔ اس حدیث دی اندر اے جڑی ترتیب ہے، پیغمبر تو بعد ابو بکر، پھر نبی علیہ السلام نے ایک خواب دیکھا،
روایت بخاری شریف اندر یاد رکھو کسے کہانیاں نہ مرثیہ پڑھیا مصائب پڑھیا قوالیاں بنایا دما دم مست کلندر علی دا پہلا نمبر قوالیاں پڑھن نال خلافتاں نہیں ملدیاں قوالیاں پڑھن نال پہلا درجہ نہیں ملتا میں بڑیاں خرافات نیٹ موبائل تے دیکھ رہا اور جو نوخیز نوجوان اور سادہ لوگ نے انہاں دے دلاں دے اندر شکوک و شبہات پیدا کیتے جا رہے ہیں اور میں اپنے منصب اور ممبر دا فرض سمجھنا کہ تواڈے سامنے صدیق دی صدیقیت اور آپ دی افضلیت اور آپ دے خلیفہ بلا فصل ہون دا تذکرہ کراں نبی علیہ السلام نے خواب دیکھا روایت بخاری اندر آپ نے فرمایا میں نہ ایک کنویں چوں ڈول دے ذریعے پانی کڈ رہا میں جدو پانی کڈ کے فارغ ہویا حدیث دے لفظ فجاءنی ابو بکر و عمر اس تو بعد سیدنا ابو بکر آ گیا تو اس تو بعد سیدنا حضرت عمر فاروق آ گئے یہ بھی اندر بھی یہی تذکرہ ہے جڑی پیغمبر علیہ السلام نے جنگ بدر لڑی ہے نا جنگ بدر لڑن دے معاملے اندر نبی علیہ السلام نے جدو صحابہ نال مشورہ کیتا ہے تو سب تو پہلے اگر مشورہ لیا ہے تو نبی علیہ السلام نے سیدنا ابو بکر دے کولوں لیا ہے آپ علیہ السلام نے جدو بدر دے بارے مشورہ فرمایا حدیث میں پڑھیا فتکلم ابو بکر سب تو پہلے سیدنا ابو بکر کھڑے ہوئے پھر سیدنا عمر کھڑے ہوئے قیدیاں دے بارے پڑھ کے دیکھ لو جڑے بدر دے قیدی نے سب تو پہلے مشورہ سیدنا صدیق دے کولوں لیا ہے سیدنا عمر دے کولوں لیا ہے حضرت عبداللہ بن عمر کولوں پوچھ لو روایت بخاری اندر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے کہ صحابہ کرام دے اندر اسی سب نالوں زیادہ رتبہ اور سب نالوں زیادہ فضیلت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نو دیندے سا اور سیدنا صدیق کو با درجہ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا سی عبداللہ بن عمر بن عاص آندے نے میں اللہ دے پیغمبر دے کولو ایک دن سوال کیتا روایت بخاری اندر اللہ دے پیغمبر علیہ السلام تسی مرداں جو سب نالوں زیادہ پیار کدنا کردے ہو آپ نے فرمایا میں مرداں جو سب نالوں زیادہ پیار کرنا تے ابو بکر صدیق نال کرنا فرمایا اس کو بعد کتنا نہ کر دے ہو فرمایا سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دے نال کرنا باہر صورت چونکہ ٹائم بہت تھوڑا ہے درجنوں روایات ایک نہیں دو نہیں 10 نہیں درجنوں روایات الحمدللہ میں زبانی اللہ دی توفیق دے نال اپنے سینے اندر محفوظ رکھنا کہ جے دے اندر نبوت تو بعد درجہ پیغمبر دے صحابی سیدنا صدیق اکبر دا ہے بلکہ سیدنا آدم تو لے کے عیسیٰ تک جنیاں نبیاں دے جننے صحابہ نے انہاں سب نالوں زیادہ شان سیدنا صدیق دا ہے اور لوگوں جھگڑا ختم کریے میری سی ڈی بن رہی ہے جگہ جگہ پہنچے گی رب دے قرآن اندر بھی پیغمبر تو بعد درجہ صدیق دا ہے پیغمبر دے فرمان اندر بھی نبی پاک تو بعد درجہ سیدنا صدیق دا ہے صحابہ کرام اندر بھی نبی پاک تو بعد درجہ سیدنا صدیق دا ہے میں حضرت علی المرتضیٰ دی بات کراں حضرت علی دی آل زین العابدین امام باقر جعفر صادق موسیٰ کاظم حسن رضا علی نقی تقی دی بات کراں میں کسے بریلوی دی کتاب دا حوالہ نہیں دیندا دیوبندی اہل حدیث دی کتاب دا حوالہ نہیں دیندا آؤ میں اللہ دی توفیق دے نال نہج البلاغہ پڑھنا مجمع البیان پڑھنا احتجاج تبصری دی پڑھنا امامہ الشافعیہ پڑھنا اے دے اندر واضح طور تے اہل تشیع نے بھی لکھے ہے سیدنا علی المرتضیٰ دے کولو سوال کیتا گیا حضرت جی دسو نبی علیہ الصلوۃ والسلام تو بعد اس امت دے بہترین لوگ کیڑے نے سیدنا ابی بکر علی نے فرمایا خیر هذه الامہ بعد نبیھا ابو بکر و عمر نبی علیہ الصلوۃ والسلام تو بعد اس امت دے اندر اگر کسی دا درجہ ہے تو پہلا درجہ ابو بکر صدیق دا ہے اور دوسرا درجہ حضرت عمر فاروق دا ہے سیدنا علی المرتضیٰ نے فرمایا بلکہ ایک کتاب دے اندر الاحتجاج اندر میں پڑھے ہے نبی علیہ السلام مکے دی پہاڑی دے کھڑے نے پہاڑی نے ہلنا شروع کیتا ہے آپ نے فرمایا اپنی جگہ تے ٹھہر جا اے بخاری اندر بھی روایت ہے لیکن اہل تشیع دی احتجاج تبرسی اندر بھی روایت ہے آپ نے فرمایا اپنی جگہ تے ٹھہر جا
تیرے تے ایک اللہ دا نبی کھڑا ہے، تیرے تے ایک صدیق کھڑا ہے، تیرے تے ایک شہید کھڑا ہے۔ یہ بھی اندر بھی سیدنا علی المرتضیٰ نے نبی پاک تو بعد تذکرہ فرمایا تو صدیق دا فرمایا ہے۔ ایک امام باقر رحمت اللہ علیہ ہوئے نے، وہ فرماندے نے لستو بمنکر فضل عمرہ ولکن ابا بکر افضل من عمرہ، میں حضرت عمر دی فضیلت دا انکار نہیں کرتا، لیکن لوگوں یاد رکھو سب نالوں زیادہ اس امت دے اندر اگر شان ہے تو سیدنا صدیق اکبر دا شان ہے۔ یہ ہوئی گل کفار کہندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو ہجرت فرمائی، ہجرت دے موقع تے جدو آپ دے گھر دا محاصرہ ہویا ہے، ابو جہل ہونا نو اللہ دے پیغمبر نہیں ملے تو سب تو پہلے ابو جہل گیا ہے تے سیدنا صدیق دے گھر گیا ہے۔ انہاں نو پتہ ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام تو بعد اگر نبی پاک دے راز دا پتہ چلے گا تو صدیق اکبر تو پتہ چلے گا۔ ابو جہل پرانا کافر بھی جانتا ہے، اور میں بخاری دی ایک اور حدیث بھی پڑھ دیا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں جنگ احد ہوئی ہے نا، 70 صحابی شہید ہو گئے، بڑے صحابی زخمی ہو گئے، تے سردار ابو سفیان ادو کافر سن، انہاں سمجھا نعوذ باللہ اللہ دے نبی بھی شہید ہو گئے نے، بڑے ابو بکر بھی دنیا تو ٹر گئے نے، انہوں نے پہاڑ دی چوٹی تے کھلو کے نا ادو کافر سن سردار ابو سفیان، کہنے لگے افیکم محمد، کیا تواڈے اندر محمد صلی اللہ علیہ وسلم موجود نے؟ نبی پاک نے فرمایا چپ رہے آج بھائی، جواب نہ دے آج۔ پرانا کافر بھی جانتا ہے کہ نبی پاک تو بعد درجہ سیدنا صدیق دا ہے، پہلے انہیں پیغمبر دا نام لیا ہے، پھر کہنے لگا افیکم ابن ابی قحافہ تھا، اور کیا تواڈے اندر ابن ابی قحافہ، ابو قحافہ حضرت صدیق دے والد دا نام ہے، ابن ابی قحافہ ابو قحافہ دا بیٹا صدیق موجود ہے؟ صحابہ خاموش نے۔ پھر سیدنا صدیق تو بعد انہیں کہا افیکم ابن الخطاب، کیا تواڈے اندر عمر بن خطاب موجود نے؟ فیصلہ بادیو پرانا کافر بھی جانتا ہے کہ پیغمبر تو بعد درجہ سیدنا صدیق دا ہے، صدیق تو بعد درجہ سیدنا عمر دا ہے۔ آؤ اج میں اس بات پہ اللہ دی توفیق نال چند دلائل دینا چاہنا کہ سارے صحابہ چوں حضرت ابو بکر ہی خلیفہ کیوں بنے، سیدنا ابو بکر ہی نبی دے نائب کیوں بنے، سیدنا ابی بکر ہی خلیفہ بلا فصل کیوں نے؟ آئیے ذرا قرآن دیا چند باتاں دے غور فرمانا اور قرآن دیا چند آیاتاں دے غور کرنا۔ الہ العالمین نے کی فرمایا ہے؟ اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، سنو اے لوگو خلیفہ بلا فصل سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کوئی نہیں جے سمت دے اندر سیدنا صدیق دا ہم پلہ، کوئی نہیں جے سیدنا صدیق جیسا مقام رکھدا۔ قرآن کی کہہ رہا ہے، فرمایا الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ اللہ دے پیغمبر غار اندر کہہ رہے نے او صدیق غم نہ کر، اللہ ساڈے نال ہے۔ اے دے اندر بھی درجہ نبوت تو بعد صدیق دا ہے۔ کتے فرمایا والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون، اے دے اندر بھی درجہ پیغمبر تو بعد سیدنا صدیق دا ہے۔ کتے فرمایا ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اے دے اندر بھی درجہ صدیق دا ہے۔ آؤ لوگوں میں بیان کراں میرے پیغمبر دا خلیفہ بلا فصل صدیق کیوں نے؟ اللہ دی قسمیں جڑیاں صفتاں میرے پیغمبر اندر نے، جڑے اوصاف میرے پیغمبر اندر نے، جڑیاں خوبیاں میرے پیغمبر اندر نے، اوہی خوبیاں سیدنا صدیق اکبر اندر نے۔ میں تواڈے سامنے دو گلاں کرنا، اللہ دا واسطہ توجہ میرے ول۔ جدوں میرے پیغمبر ہیرا پہاڑی جو پہلی وحی آئی نا تے میرے پیغمبر جدوں سیدہ خدیجہ دے کول آئے آگے کہندے نے زملونی دسرونی، خدیجہ چادر دے دیو کمبل دے دیو، نبی پاک دے وجود تے کب کبھی تاری ہے۔ میرے پیغمبر دا چہرہ اتریا با وفا بیوی سیدہ خدیجہ
خدیجہ کہندیاں نے سونیو پریشان نہ ہوو، تسی تے محروماں نو کھلان والے، مہماناں دی مہمان نوازی کرن والے، تسی حق دی خاطر تکلیفاں برداشت کرن والے، تسی لوکاں دا بھار چکن والے، تسی صلہ رحمی کرن والے، کلا واللہ لا یخزیک اللہ ابدا۔ اللہ دی قسم ہے میرا رب تانوں ضائع نہیں کرے گا۔ فیصلہ بادیو جڑیاں 5 گلاں ماں خدیجہ نے نبی پاک دے بارے کہیا نا پہلی وحی تو بعد، جاؤ بخاری اٹھا لو، یہی 5 گلاں مکے دے کافراں نے سیدنا صدیق دے بارے بھی کہیاں۔ حضرت صدیق نو جدوں بڑا پریشان کیتا گیا، حضرت صدیق ہجرت کر کے مکہ چھڑ دیتا تے مکے تو بعد جا رہے نے ابن دغنا کافر بے ایمان ملے ہے، آندا صدیق تو کدھر جا رہے ہیں؟ حضرت صدیق فرماندے نے تیرے مکے والے نے مینوں مکے رہن اندر پریشان کر دیتا ہے، میں اللہ دی زمین تے چلا پھراں گا، اپنے اللہ دی پوجا کراں گا۔ تے ابن دغنا کہندا نا صدیق میں تیری سپورٹ کرنا، میں تیری پناہ دا بننا، چل میرے نال مکے چل۔ سیدنا صدیق نو مکے لے گیا ہے۔ انج سارے کافر نے جیڑیاں خدیجہ نے نبی پاک دے بارے 5 گلاں کیتیاں نے اوہی کافر پیا کردا ہے۔ اوے جے کافر بھی میرے صدیق دا حیا کردا ہے تے تو کیوں نہیں کردا؟ جے مکے دا بے ایمان بھی میرے صدیق دے اخلاق کریمانہ نو سمجھدا ہے پھر تو سیدنا صدیق دے بارے کیوں نہیں تڑپدا؟ ابن دغنا کہندا اے ظالمو، ابو بکر جیسے نو مکے چوں نکال رہے جے، ایسا انسان نہ مکے سے نکل سکتا ہے نہ مکے سے نکالا جا سکتا ہے۔ یحمل الکلا یکسب المعدوم یصل الرحم یعین علی نوائب الحق، یہ تو مہمانوں کی مہمان نوازی کرنے والا، یہ تو صلہ رحمی کرنے والا، یہ تو محروموں کو نوازنے والا، یہ تو حق کی خاطر تکلیفیں برداشت کرنے والا۔ حضرات نبی پاک دو بعد سیدنا صدیق اکبر خلیفہ بلا فصل کے اونے جیڑیاں قریبانہ صوبیاں جڑے اخلاق میرے نبی پاک دے نے وہی اخلاق سیدنا صدیق دے نے۔ آئیے سیدنا صدیق خلیفہ بلا فصل کے اونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک عورت آئی ہے، آ کے کہندی اللہ دے پیغمبر میں غریب ہاں میری مدد کر دیو۔ اے بھی روایت بخاری دی اندر کسے کہانیاں دا اللہ دے فضل نہ میں قائل نہیں۔ نبی پاک نو کہن لگی اللہ دے پیغمبر بیت المال چوں میری مدد کر دیو۔ آپ فرماندے نے بی بی بیت المال خالی ہے، بیت المال دے اندر کچھ نہیں ہے۔ آقا فرمان لگے اگلے سال آ جائیں میں تیرے نال کچھ تعاون کر دیاں گا۔ تے بی بی دا عقیدہ بڑا مضبوط ہے، کہن لگی اللہ دے نبی اگلے سال دیاں گارنٹیاں کدے کول نے؟ جے میں اگلے سال مدینے آواں تے تانوں نہ پاواں دسو پھر میں کی کراں؟ آپ نے نہیں کہا میری قبر تے آ جائیں، آپ نے نہیں کہا میری قبر تے نظر نیاز دیں، آپ نے نہیں کہا میری قبر تے آ کے تبرک لیں، آپ نے فرمایا بی بی جے اگلے سال تینوں مدینے چ میں نہ ملا فاتی ابا بکرن میرے بیت المال دے والی ابو بکر کو آ جائی، میرا ابو بکر تیریاں ساریاں ضرورتاں پوریاں کر دے۔ سیدنا صدیق اکبر خلیفہ بلا فصل کے اونے اٹھاؤ اے لوگو بخاری اٹھاؤ دنیا دیاں کتاباں جدوں میرے پیغمبر دے آخری دن آئے نے آپ نے فرمایا سیابا جیدہ جیدہ دروازہ جیدی جیدی کھڑکی مسجد نبوی وال کھول دیے سارے دروازے بند کر دیو اللہ خوخت ابی بکرن ابو بکر دا دروازہ کھلا رہن دیو۔ کیوں؟ سیدنا صدیق خلیفہ بلا فصل نے لو میں اپنا اصل مضمون ہون شروع کرن لگا۔ سیدنا صدیقی خلیفہ بلا فصل کیوں نے؟ حضرت عمر کیوں نہیں؟ عثمان کیوں نہیں؟ علی کیوں نہیں؟ سیدنا صدیق تو بعد ہی درجہ نبی پاک تو بعد فوراً درجہ سیدنا صدیق دا کیوں ہے؟ آئیے لوگوں میں 5 باتاں عرض کرنی چاہنا، اے 5 باتاں نبی پاک دے کسے صحابی اندر اس درجے دیاں نہیں جیڑیاں سیدنا صدیق دے اندر نے۔ آئیے میں پہلی بات دا تذکرہ کراں، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا اوے لوگو شان ملدا جے ایمان دی وجہ تو تقوی دی وجہ تو پہلی گل توجہ میرے بل شان ملدا جے خلافت ملدی جے امامت ملدی جے قوالیاں دے ذریعے نہیں جے ملدی ہے ہاں اے ملدی ہے ایمان دی وجہ تو تقوی دی وجہ تو فیصلہ آبادیو نبی پاک دے سارے صحابہ دے اندر اللہ پاک دی قسم ایمان تے تقوی دے اندر کوئی نہیں جے میرے صدیق نہ مل سکدا قرآن کی کہہ رہے ہیں یرفع اللہ الذین آمنوا منکم اللہ انہاں دے رتبے بلند کردا ہے جڑے ایمان اندر بلند نے کتے فرمایا وا انتم الاعلون ان کنتم مومنین فرمایا بلندی اللہ انہوں دیندا ہے جدا ایمان بلند ہے کتے فرمایا وا للہ العزت ولرسولہ وللمؤمنین اللہ غلبہ انہوں دیندا ہے جدا ایمان مضبوط ہے آؤ اے لوگو ایمان دی بنیاد تے خلافت ملدی ہے ایمان تے تقوی دی بنیاد تے بلندی ملدی ہے اللہ پاک دی قسم کوئی نہیں جے نبی دے یاراں اندر جڑا میرے صدیق دے ایمان نو پہنچ جائے کوئی نہیں جے نبی دے یاراں اندر جڑا میرے صدیق دے تقوی نو پہنچ جائے قرآن دے ایک جگہ تے اللہ نے فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ دے ہاں عزت حسب و نسب دی وجہ تو نہیں جے اللہ دے ہاں عزت برادری ازم دی وجہ تو نہیں جے اللہ دے ہاں عزت والا ہوئے جڑا متقی ہے تے رب دے قرآن نے میرے صدیق نو متقی آکھیا ہے فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى اے اتقا تو مراد حضرت صدیق نے اٹھاؤ تفسیر دیاں کتاباں ایمان بھی سب نو زیادہ ہے تقوی بھی سب نو زیادہ ہے میں کتاب و سننا جو ایک صحیح روایت پڑھنا میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے آقا فرماندے نے میرے صدیق نو ایک پلڑے دے اندر رکھیا گیا ہے ساری امت نو ایک پلڑے دے اندر رکھیا گیا ہے تے میرے صدیق کلے دا پلڑا پاری ہے ایمان میرے صدیق دا پوری امت نالوں زیادہ ہے اور امام احمد بن حنبل دی ایک کتاب ہے فضائل الصحابہ او دے اندر سیدنا عمر رضی اللہ تعالی عنہ نے فرمایا ہے پوری اہل زمین دا ایمان ایک پاسے رکھ دیتا جائے حضرت ابو بکر صدیق دا ایمان ایک پاسے رکھ دیتا جائے سارے زمین والے مل کے بھی حضرت صدیق دے امام دا مقابلہ نہیں کر سکتے اور لوگوں تسی میرے اعمال دی گواہی دے سکتے ہو کہ میں نماز پڑھنا تسی میرے جمعے دی گواہی دے سکتے ہو میں جمعہ پڑھانا میں تواڈے اعمال دی گواہی دے سکنا کہ تسی صدقہ و خیرات کردے ہو لیکن تواڈے اندر دے ایمان دی گواہی میں نہیں دے سکدا میرے اندر دے ایمان دی گواہی تسی نہیں دے سکتے صدیق میں تیری شان تو قربان جاواں میرے پیغمبر نے تواڈے اعمال دی بھی گواہی دتی ہے تے تواڈے ایمان دی گواہی بھی دتی ہے نوید بخاری شریف اندر نبی پاک نے نا جو میرے پیغمبر نے فجر دی نماز پڑھائی ہے تے صحابہ نو درس دے رہے نے سبحان اللہ حضرت ابو بکر تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ یا ادھر نماز لئی آئے نہیں اپنے علاقے نماز پڑھ لئی مدینے دی دوسری مسجد اندر یا نماز پڑھ کے فوراً چلے گئے درس دیندیاں میرے پیغمبر نے کی فرمایا ہے آپ نے فرمایا میرے صحابہ پہلے دور دے اندر ایک بندہ بیل لے کے جا رہا بیل گائے بیل لے کے جا رہے ہیں چلدا انہیں بیل نو مارنا شروع کر دیتا ہے زارا بہا وارا کے بہا چلدا اس بیل تے سوار بھی ہو گیا ہے اس بیل نو انہیں مارنا بھی شروع کر دیتا ہے تے جدوں نبی پاک نے انی گل کہی آپ علیہ السلام نے فرمایا پھر بیل بول کے کہنے لگا انا لم نخلق لہذا انما خلقنا للحراسا اوے مینوں ماردا کد لئی ہے میرے تے سوار کیوں ہونا ہے اسی کھیتی باڑی لئی پیدا کیتیاں گئیاں اسی سواری لی تے نہیں بنائیاں گئیاں تو سامان لدیا سامان لی تے نہیں بنائیاں گئیاں میرے نبی پاک نے جدوں اینی گل کہی صحابہ کہنے لگے سبحان اللہ تعجب و فضا صحابہ گھبرا کے کہنے لگے دل دے اندر شک جہا پیدا ہو گیا تے کہندے نے اللہ دے نبی کیا بیل بھی گلاں کردا ہے گائے بھی گلاں کردی ہے تے نبی پاک فرماندے نے ہاں اج مجلس اندر جے صدیق ہوندا تے میرے کولوں سوال نہ کردا جے صدیق ہوندا تے میرے کولوں نہ پوچھدا آمنت بہی انا و ابو بکر اے بیل بھی گلاں کردا اے دے تے میرا بھی ایمان ہے تے میرے ابو بکر دا بھی ایمان ہے
نبی علیہ الصلوۃ والسلام نے گواہی دیتی ہے حضرت ذی وقار این سیدنا صدیق اکبر کوئی نہیں جے ایمان و تقوی اندر حضرت صدیق جیسا حضرت صدیق رضی اللہ تعالیٰ عنہ روایت بخاری اندر ایک انہاں دا غلام ہے تے مزدوری دیہڑی کر کے کمائی لے آوندا ہے ایک دن سیدنا صدیق نو انہیں کوئی کھانا کھلا دیتا ہے جدوں سیدنا صدیق نے کھانا کھاندا ہے آندا حضرت پتہ جے کمائی کیڑی سی سیدنا صدیق فرماندے نے کوئی پتہ نہیں آندا میں دورہ جاہلیت دے اندر نجومیاں دا کام کردا سا نجومی نہیں سا لیکن لوگاں نو چکر دے کے نا اللہ والوں انہاں دے معاملے ہو جاندے میں صرف گل ہی سناندا سا نجومی نہیں سا لیکن اے کام میں کردا ہاں پیسے بٹورن واسطے باہر صورت حضرت صدیق فرمان لگے پھر انہیں کہا میں دورہ جاہلیت دے اندر ایک بندے دا کام کیتا جدوں میں او دا کام کیتا او دا کام ہو گیا او بندہ اج مینوں ملیا تے اونے آ مینوں پیسے دتے اے کھان والی اونے چیز دتی تے میں تانوں پیش کر دیتی حضرت صدیق نے جدو اینی گل سنی اور فیصلہ بادی ہو کوئی نہیں جے صدیق دے ایمان ورگا کوئی نہیں جے صدیق دے تقوی ورگا رضی اللہ تعالیٰ عنہ فادخل ابو بکر یادا فقا کل شیء میں بخاری اندر پڑھیا ہے سیدنا صدیق نے اے نہیں آکھیا کوئی گل نہیں ہن تے میں کھا لئیے ہن تے میرے پیٹ اندر چلی گئی ہے نہ نہ ایمان کیسا ہے صدیق دا اور لوگوں تقوی کیسا ہے میرے صدیق دا آپ نے اپنی انگلی اپنے منہ دے اندر داخل کر کے زبردستی کہہ کر کے دے اپنے پیٹ نو خالی کر لیا ہے اے نے میرے سیدنا صدیق ایک دفعہ میرے پیغمبر نے فرمایا ہو میرے صدیق اللہ پاک نے تینوں تکبر تو پاک کر دیتا ہے یہ بھی روایت بخاری اندر ہے نبی پاک نے فرمایا اج روزہ کنے رکھیا ہے اج مسکین نو کھانا کنے کھلایا ہے اج جنازہ کنے پڑھیا ہے سارے صحابی چپ نے تے جامع الحسنات حضرت صدیق کہندے نے اللہ دے نبی سارے کام میں کیتے آپ نے فرمایا جیڑا اینے کام کر لے اللہ انہوں جنت دا مہمان بنا دیندا ہے یار میں سیدنا صدیق دے ایمان تقوی دی کیڑی گل کراں نبی پاک دے صحابہ جو کوئی نہیں جے ایمان تے تقوی اندر سیدنا صدیق دی برابری کر سکدا جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نبی بنے نا تے لوگاں نے سیدنا صدیق نو اباریا ویکھ تیرے یار نے نبوت دا دعویٰ کیتا تے سیدنا صدیق اللہ دے پیغمبر دے کول آئے نے آ کے گیا سونےو سنیا تسی نبوت دا دعویٰ کیتا آپ نے فرمایا ہاں مینوں اللہ نے نبی بنا دیتا ہے سیدنا صدیق نے کوئی دلیل نہیں پوچھی کوئی گل بات نہیں کی تھی آندے نے اللہ دے نبی جے تانوں رب نے نبی بنا دیتا ہے تے صدیق نے قبول کر لیا ہے میرا آج تو نبی پاک آئے نا میرا آج تو نبی پاک پورے مکے دے اندر منکرین حدیث نے پورے مکے دے اندر عقلاں دی بنیاد تے حدیث پرکھدے نے اج بھی کالجاں یونیورسٹیاں وچ بڑی بیماری جے بڑے بڑے پڑھے لکھے لو دی عقل نہیں مندی ذہن نہیں مندا سوچ نہیں مندی اج بھی عقل دی بنیاد تے حدیثاں پر انکار کیتا جاندا ہے میرے پیغمبر تقریباً کنا بندا ہے 3500 سال دا سفر نبی پاک جدوں ایک آسمان تو دوجے آسمان دی مسافت نبی پاک نے فرمایا 500 سال ہے تے 7 پاجا 3500 سال دا سفر جدوں نبی پاک ایک رات کر کے آئے نا تے گھر دیاں بھی مشورہ دیتا اللہ دے پیغمبر باہر نہ گل کرے آجے لوکی مذاق اڑان گے وا صدیق میں تیرے ایمان تو قربان جاواں نبی پاک دے گھر والے بھی آندے نے باہر گل نہ کرے آجے ایک روایت اندر میں پڑھیا ام ہانی آندی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اے محمد کریم باہر لوگاں نہ گل نہ کرے آجے آپ فرماندے نے ام ہانی جے مکے اندر کوئی نہیں منے گا تے میرا صدیق تے منے گا جبریل نے روایت اندر میں پڑھیا سونے ہو جے کوئی بھی نہیں منے گا تے صدیق تے منے گا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون کون میرے صدیق الا تنصروه فقد نصره الله اذ اخرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا پہلی گل
گل جڑی میں بیان کیتی جے پلے بنو نبی پاک دے سارے صحابہ جو ایمان تے تقوی اندر کوئی صدیق جیسا نہیں. اللہ عزت دیندا ہے ایمان دی وجہ تو, اللہ غلبہ دیندا ہے ایمان دی وجہ تو, اللہ درجے بلند کردا ہے ایمان تے تقوی دی وجہ تو. اور لوگوں میرے نبی پاک دے صحابہ دی صف دے اندر صدیق دا ایمان بھی سب تو اعلی ہے, صدیق دا تقوی بھی سب تو اعلی ہے. میں اختصار کرنا چاہنا, آخری حدیث سنانا ہے دے بارے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صدیق دا ایمان تے تقوی انہا ہے. آقا نے ایک دن فرمایا کئی پیارے ایسے ہون گے جیڑا جوڑا جوڑا رب دے رستے اندر دیندے نے تے انہاں جنت دے 8 دروازاں چوں آواز آئے گی واہ صدیق میں تیرے ایمان تو قربان جاواں. صدیق آندے نے اللہ دے نبی کوئی ایسا بھی ہوئے گا جنوں جنت دے 8 دروازیاں چوں آواز آئے گی. آپ نے فرمایا میرے صدیق میں اللہ کولوں امید کرنا اے رتبہ اللہ تینوں عطا کرے گا, تینوں جنت دے 8 دروازیاں چوں آواز آئے گی وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا. کسے مجلس دے اندر گل ہو جائے نا خلیفہ بلا فصل تے یاد رکھیا جے پہلی گل علم دے اندر ایمان دے اندر تے تقوی دے اندر حضرت صدیق سب تو اونچے لہذا خلیفہ بلا فصل نے. دوسری میری بات پہ غور فرمانا, میرے سیدنا صدیق اکبر خلیفہ بلا فصل کیوں نے, پیغمبر تو بعد افضل کیوں نے, پیغمبر تو بعد سب نالوں اعلیٰ کیوں نے. اللہ پاک دی قسمیں ہوئے لوگوں رشتہ داریاں دی وجہ تو عزت نہیں جے ملدی, دین چ عزت ملدی ہے ایمان دی وجہ تو تقوی دی وجہ تو, تے دوجی گل عزت ملدی جے علم دی وجہ تو یقین دی وجہ تو. اللہ پاک دی قسمیں سیدنا صدیق ورگا عالم ہی کوئی نہیں, عام علم نہیں ورنہ میں بخاری اندر پڑھیا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ جو جڑے نے نا حضرت ابو بکر صدیق اے جڑا سب نسب دا علم ہے نا, تو کیدا پوتا ہے کیدا دوتا ہے کیڑی تیری برادری کیڑا تیرا خاندان, نبی پاک دے صحابہ جو کوئی بھی حسب و نسب دے علم دے اندر سیدنا صدیق دا ہم پلہ نہیں. لیکن میں جڑے علم دی گل کرنی چاہنا, نبی پاک دے بول جڑے زبان چوں نکل دے نے, نبی پاک دی نبوت دے اسرار دا عالم ہے صدیق. اللہ دی قسمیں کئی ایسے مواقع آئے میرے نبی پاک نے ایک فیصلہ کیتا ہے تے سارے صحابہ ہی پریشان ہو گئے. جے گل سمجھ آئیے تے صدیق نو سمجھ آئیے, جے تہ تک گئے نے تے صدیق گئے نے, گہرائی اندر اترے نے تے صدیق اترے نے. نوجوانوں یاد کرو سیدنا صدیق خلیفہ بلا فصل کیوں نے, پیغمبر تو بعد درجہ میرے صدیق دا کیوں ہے, اس واسطے کہ ایمان سب نالو بلند و بالا, علم سب نالو زیادہ. میں کیڑی بات بیان کراں کیڑی بات چھوڑا, آئیے میں صرف اشارہ کرنا چاہنا میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے جڑے فیصلے دے جڑیاں گلاں صحابہ جو کوئی بھی نہیں سی سمجھدا, سیدنا صدیق اتنے بڑے عالم اکیلے ہی سمجھ جاندے. آئیے میں ایک واقعہ بیان کرنا. حدیبیہ دا موقع تے نبی پاک عمرہ کرن لئی نکلے, مکے دے کافراں نے مکے دے باہر حدیبیہ والی جگہ تے ڈک دیتا. انہاں نے بڑا ظلم کیتا ہے, بڑیاں سخت شرطاں لائیاں. اے بھی شرط لگا دیتی ہے اگر ساڈا کوئی کافر مسلمان ہوئے گا تے واپس کرنا دے, تے جے کوئی تہاڈا مسلمان کافر ہو گیا تے اسی واپس نہیں کرنا. سارے صحابہ جلال اندر آ گئے, غصے اندر آ گئے. حضرت عمر جیسے بھی غصے اندر آ گئے, جذبات اندر آ کے کہنے لگے اللہ دے نبی تسی سچے نبی نہیں جے, میں سچا نبی ہاں. اللہ دے نبی حق دے نہیں جے, میں حق دے ہاں. عمر اللہ دے نبی پھر ایڈا لف کے تھلے لگ کے شرطاں منن دی کیڑی لوڑ ہے, اکھ چکھ پا کے گل کرو کیوں تسی اتنی کمزور شرطاں قبول کیتیاں نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال گلاں کر رہے نے. جیڑا جواب عمر نو سیدنا پاک پیغمبر نے دتا ہے, تھوڑی دیر تو بعد عمر ابو بکر کول آئے. اللہ دی قسم جیڑا جواب رسول اللہ دا ہے وہی جواب میرے ابو بکر صدیق دا ہے.
سارے صحابہ پریشان نے، پیغمبر کی کرتے جا رہے ہیں، گہرائی اندر اترے نے تے صدیق اترے نے۔ عمر آگے کہنے لگے صدیق پتہ لگا ہی کی ہویا اے پیغمبر نے شرطاں لکھوائیاں؟ میں قربان جاواں میرے صدیق نو پیغمبر تے ایڈا یقین ہے، جدوں شرطاں لکھوائیاں گئیاں صدیق موجود ہی نہیں، خیمے اندر ہی نے، کیونکہ ایمان انہاں ہے کہ جیڑیاں بھی شرطاں اللہ دے پیغمبر لکھوا دین گے میں صدیق قبول کر لاں گا۔ سیدنا عمر دوڑے دوڑے آئے سیدنا صدیق کو، صدیق پتہ لگا پیغمبر نے کیڑیاں شرطاں لکھوائیاں؟ ہاں مینوں پتہ لگا ہے۔ تے حضرت ابو بکر فرماندے نے عمر اپنے جذبات تے کنٹرول کر، انہ رسول اللہ لا یاسی ربا وہو ناصرہ وہو ناصرہ فاستمسک بغرضہ انہ علی الحق۔ اے عمر جذبات اندر نہ آ، او اللہ دے رسول نے تے وحی دے ذریعے بغیر نہیں جے بول دے، والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ عمر اللہ دے نبی اللہ دے رسول نے اللہ دے حکم تو بغیر نہیں بول دے، جیڑیاں گلاں عمر نو میرے پیغمبر نے کہیاں نے وہی گلاں صدیق نے کہیاں نے۔ کیوں؟ سیدنا صدیق خلیفہ بلا فصل نے، فیصلہ آبادی او صحابہ جو سب تو بڑے عالم نے، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد، سارے نہیں بولے جناب محمد، گلا سپیکر خراب ہے تواڈے گلے خراب نہیں، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدیق کتنے بڑے عالم۔ آقا نے اپنی وفات پاک تو 1 سال پہلے صحابہ نو حضرت صدیق نو امیر بنا کے حج تے کلیا ہے۔ نبی پاک دی زندگی اندر امیر حج بنے نے تے صدیق بنے نے۔ نبی پاک نے سیدنا صدیق اکبر نو امیر حج کیوں بنایا ہے؟ کیونکہ صدیق اکبر ایمان چ بھی سب تو آگے، تقوی اندر بھی سب تو آگے، علم اندر بھی سب تو آگے۔ نبی پاک دی امت اندر نہیں کوئی عالم میرے صدیق جیسا، آپ نے امیر حج بنا کے کلیا ہے۔ اور آئیے جڑی میں اگلی بات کرنی چاہنا، کتنے بڑے عالم سیدنا صدیق، روایت بخاری دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنے بیماری دے دنہ دے اندر انج اللہ دے پیغمبر اپنے منبر تے جلوہ افروز ہوئے تے نبی پاک خطبہ ارشاد فرما رہے نے، خطبہ دیندیاں اللہ دے پیغمبر نے ایک گل کہی ہے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ زارو کتار رون لگ پے۔ نبی پاک نے گل کی تھی، آپ نے فرمایا ان اللہ تعالی خیر عبدا بین الدنیا و بین ما عند اللہ۔ اللہ دے نبی نے فرمایا میرے یارو، اللہ پاک نے ایک بندے نو اختیار دے دیتا ہے، یا اللہ کو لانا پسند کر لوے یا دنیا دے رہنا پسند کر لوے۔ ایک بندے نو اللہ پاک نے اختیار دیتا ہے۔ اینا جملہ جدو میرے صدیق دے کنا دے اندر پیا ہے، اینے رازدان نے اتنے بڑے عالم نے میرے صدیق رو پے۔ صحابہ کہندے نے او بابیا تو روندا ہی رہنا ہے، ہر ویلے تیری اکھاں چ آنسو ہی رہندے نے۔ گل نبی پاک نے کوئی کیتی ہے تے تیری اکھاں چ آنسو آ گئے۔ صدیق فرماندے نے او نبی دے یارو میں گل سمجھ گیا جے، کیڑا ہے نبی پاک تو علاوہ جنوں اللہ اختیار دے تے نبی پاک دی وفات پاک والے اشارہ ہے تے نبی پاک نے فرمایا سی اس بندے نے اللہ کو جانا پسند کر لیا ہے۔ نبی پاک نے تے اللہ دی ملاقات پسند کیتی ہے۔ حضرت عمر دیگر صحابہ دے امت ابو بکر تہاڈا ذہن کدھر ٹر گیا ہے؟ حضرت ابو بکر فرماندے نے او نا لوگو اے تے صرف نبی پاک دا شان ہے۔ صحابہ بیان کردے نے سانو اودن پتہ لگا ہے کہ ساڈے چوں سب نالوں زیادہ جے عالم نے تے حضرت ابو بکر صدیق نے، سب نالوں زیادہ نبی پاک دیاں گلاں سمجھدے نے تے صدیق نے۔ والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ اے لوگو صدیق خلیفہ بلا فصل کیوں نے؟ سب نالوں بڑے عالم میرے صدیق نے۔ پھر میرے اور تواڈے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم بیمار ہوئے، توجہ میرے وال میں اللہ دا واسطہ دے کے کہنا ان دلائل تے غور کرو، دلیل نال جیو، دلیل تے قائم رہو، دلیل سے بات کرو، دلیل سنو، دلیل سناؤ۔ انٹرنیٹ تے موبائل تے ہوائی باتاں کر کے لوگاں دے ایمان برباد کیتے جا رہے نے، قوالیاں دے ذریعے، بابیاں ملنگاں دے ذریعے سیدنا صدیق اکبر دا مرتبہ گرایا جا رہا ہے۔
جبکہ رب دا قرآن کہہ رہے ہیں نبوت تو بعد درجہ صدیق دا ہے. احادیث مبارکہ صحابہ دا تواتر آل علی حضرت علی حتیٰ کہ کفار بھی جان دے نے کہ اس امت دی اندر پیغمبر تو بعد سب تو بڑا درجہ سیدنا صدیق اکبر دا ہے, کیونکہ ایمان سب نالوں زیادہ ہے, علم سب نالوں زیادہ ہے. نبی پاک دی امت چ کوئی نہیں جے عالم سیدنا صدیق جیسا. آئیے میں بخاری جو ایک اور حدیث پاک پڑھا, میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم بیمار ہو گئے. توجہ میرے بل بیمار ہو گئے. روایت بخاری دے اندر کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عائشہ نو فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس, عائشہ میرے ابو بکر نو حکم کر دیو میرے مصلی دا وارث بن جائے, میرے مصلی دا جانشین بن جائے. نبی پاک دی بیماری دے اندر سیدنا ابو بکر نے آپ دے مصلی دے 17 نمازاں پڑھائیاں نے. تانوں ایک علمی گل بھی میں دساں, جڑے طلباء تشریف فرمانے غور کریو. نبی پاک نے امامت دیاں شرطاں دسیاں کیڑا بندہ امام بن سکدا ہے. فرمایا اینے لوگ اکٹھے نہیں, امامت کون کرائے گا؟ پہلی گل فرمایا امامت تو کرائے گا جیڑا سب نالوں زیادہ قرآن دا عالم ہے, جیڑا سب نالوں زیادہ قرآن دا قاری ہے. فرمایا جے سارے ہی قرآن دے قاری نے پھر انہاں چوں امام وہ بنے گا جیڑا میری سنت نو سب نالوں زیادہ جاندا ہے. جے سارے سنت چوں برابر نے پھر امام وہ بنے گا جیڑا انہاں چوں پہلے مسلمان ہویا ہے. فرمایا جے سارے پہلے مسلمان نے پھر فرمایا امام وہ بنے گا جنہیں ہجرت سب نالوں پہلے کیتی ہے. واہ صدیق میں قربان جاواں, جدوں میرے پیغمبر نے اپنا مصلا تیرے سپرد کیتا ہے تے سارے صحابہ دے اندروں اے چارے شرطاں پوریاں ہوئیاں تے میرے صدیق اندر پوریاں ہوئیاں. میرا صدیق عالم بھی سب تو بڑا ہے, سنت دا عالم بھی سب تو بڑا ہے, قرآن دا عالم بھی سب تو بڑا ہے, اسلام بھی سب تو پہلے تے ہجرت بھی سب تو پہلے. اے چار شرطاں سیدنا صدیق اندر تے میرے پیغمبر دے مصلی دے وارث بنے, آپ دی زندگی اندر امام بنے. تے جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سارے صحابہ نو, حضرت علی نو, حضرت عباس نو, سارے صحابہ نو مسجد نبی اندر ویکھیا کہ میرے صدیق نماز پڑھا رہے نے. انج نبی پاک نے پردہ چوک کے ویکھیا صدیق جماعت کرا رہے نے. بخاری اندر میں پڑھیا فتبسم ضاحکا او کما قال فتبسم یضحک, تے میرے نبی نالے صدیق دی امامت دیکھ رہے نے تے نالے میرے پیغمبر بیماری دے باوجود مسکرائی جا رہے نے. سیدنا صدیق نو امت دا امام دیکھ کے میرے پیغمبر دے چہرے تے مسکراہٹ. تیرا چہرہ کالا کیوں ہے, تیرے متھے تے شکن کیوں ہے, تیرے دل اندر نفاق کیوں ہے؟ میرے صدیق نو امام دے کے تے میرے نبی پاک باہر سورہ میں دسنا دوجی گل دس رہے ہیں. پہلی گل کہ صحابہ دے اندر صدیق جیسا ایمان کسے کو نہیں, اور دوسری بات سیدنا صدیق خلیفہ بلا فصل کیوں نے صحابہ دے اندر میرے صدیق جیسا عالم کوئی نہیں سمجھے تو ہم ایک اور بات کرنا. میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم وفات پاک ہو گئی میرے پیغمبر دی روح پاک قبض ہو گئی. میرے پاک پیغمبر تے موت پاک دا پیغام آ گیا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو پتہ لگ گیا ہے. توجہ میرے ول عمر نو پتہ لگ گیا تے سیدنا عمر آندے نے جن نے یہ گل کیتی کہ نبی پاک دے وفات پاک آ گئی ہے, میں عمر تلوار لے کے کھڑے نے, آندے نے میں تلوار نال دی گردن جڑی ہے تن تو جدا کر دیاں گا. خبردار کسے نے کیا کہ نبی پاک دے وفات آئی ہے جویں نبی موسیٰ کوہ طور تے گئے چند دنوں تو بعد واپس آ گئے, انج اللہ دے نبی دوبارہ زندہ ہو جان گے. فیصلہ آبادیوں صحابہ دے اندر کوہرام مچ گیا, سارے صحابہ پریشان نے, حالتاں کی ہو گئی نے. او واہ صدیق میں تیرے علم نو اج اس منبر دے سلام کیوں نہ کراں. مسجد نبی بھری ہے تے سارے صحابہ سناٹا چھایا تے سیدنا عمر نے تلوار پھڑی ہے. حضرت صدیق ان سارے نو چیر دے آئے تے میرے پیغمبر دے منبر تے آ کے کھڑے ہو گئے. میرے پیغمبر دے منبر دے کھڑے ہو گئے. علم و عرفان دے او موتی بکھیرے, علم و عرفان دیاں گلاں کیتیاں. اللہ پاک دی قسم سارے صحابہ کہندے نے اور صدیق انجی لگدا جویں اللہ نے قرآن دی ایت اج اتاری ہے. میرے صدیق نے علم دی گل سب تو پہلے منبر تے کی کیتی, یار میرے اس ہاؤس دے اندر, میری اس مسجد دے اندر اگر میں کوئی
ایک مسئلہ بیان کراں تسی سارے میرے مخالف بن جاؤ، اس مسئلے نو منوانا کتنا مشکل ہے، او دے لئی علم دی پاور کنی چاہیے، دلائل دی قوت کنی چاہیے تاکہ میں تساں احباب نو قائل کراں۔ مسجد نبوی دے اندر شاید کہ کوئی بھی میرے صدیق دا ہم ذہن نہیں، لیکن میرے صدیق دا علم اتنا مضبوط ہے۔ منبر تے کھڑے ہو کے فرمان لگے من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ تو جو جڑا محمد کریم صلی اللہ علیہ وسلم دی عبادت کردا ہے تے محمد کریم صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے نے، محمد کریم صلی اللہ علیہ وسلم دنیا تو وفات پا گئے نے۔ جڑا اللہ دی عبادت کردا ہے اللہ کل بھی زندہ تھا، اللہ آج بھی زندہ ہے۔ تے حضرت ابوبکر صدیق نے قرآن پڑھیا ہے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ حضرت ابوبکر صدیق نے قرآن و حدیث پڑھے ہے اور امت دے مولویاں نو پیغام دیتا ہے کسی مسئلے دے اندر اختلاف ہو جائے، فلاں نے یوں کہا فلاں نے یوں کہا، ادھر سے آواز آئی ادھر کو چلی گئی، نہ اختلافات اگر حل کرنا چاہتے ہو رب کا قرآن پڑھو، اختلاف اگر حل کرنا چاہتے ہو پیغمبر کا فرمان پڑھو۔ مرثیے پڑھنے سے اختلافات حل نہیں ہوتے، قوالیے گانے سے اختلافات حل نہیں ہوتے، مصائب پڑھنے سے اختلافات حل نہیں ہوتے۔ اختلاف کا حل ملے گا پیغمبر کی حدیث سے ملے گا، قرآن کی آیات سے ملے گا۔ میں سوال کرنا چاہنا، لاؤ دنیا دیاں کتاباں، کھولو دنیا دیاں کتاباں، نبی پاک دی وفات پاک دے جدوں سب صحابہ پریشان سن ادو صحابہ دی قیادت کرنے والے کون؟ جدوں سب صحابہ پریشان سن پیغمبر دے منبر تے آ کے پورے صحابہ کرام نو قرآن و حدیث کا درس دینے والے کون؟ اس وجہ تو ہی میرے صدیق خلیفہ بلا فصل نے، اس وجہ تو ہی میرے صدیق پیغمبر دے مصلی دے وارث نے، پیغمبر دے منبر دے وارث نے، اور اتنے بڑے عالم میرے صدیق کہ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر بے شمار مثالاں موجود نے، لیکن میں اختصار کرنا چاہنا۔ آؤ لوگو جڑی گل میں دسنی چاہنا، فرمایا الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ اللہ دی قسم جدو سیدنا صدیق دی بات ہوندی ہے سینہ کھلدا جاندا ہے۔ میں دن رات سیدنا صدیق بیان کردا رہا، صدیق میں تیری صداقت بیان کردا رہا، تیری وفا بیان کردا رہا، تیری جو نبی پاک نہ ہوبے بیان کردا رہا، میری جوانی بیت جائے دن رات بیت جان، صدیق تیری صداقت دی عزت اور عصمت دی امتحان نہ ہو سکے۔ آؤ لوگوں میں آخری دو باتاں کر کے اجازت چاہنا۔ سیدنا صدیق خلیفہ بلا فصل کیوں نے؟ ایدی وجہ کہ سیدنا صدیق سب نالوں زیادہ ایمان والے، سیدنا صدیق میرے پیغمبر دے مصلی دے وارث کیوں نے؟ سب نالوں زیادہ علم والے۔ آؤ میں تیسری گل کرنی چاہنا، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تو بعد خلیفہ بلا فصل حضرت صدیق اکبر کیوں نے؟ ایدی تیسری وجہ ہے وے سب نالوں بڑے سخی نے تے اللہ دی قسم میرے صدیق اکبر نے جنی سخاوت میرے صدیق نے کیتی ہے تے رب دا قرآن کی کہہ رہا ہے، فرمایا الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اولئک اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون۔ یہ رب دا قرآن کی کہندا ہے، فرمایا لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل اولئک
उलाइका आज़मु दरजतम मिनल्लज़ीना अनफ़क़ू मिन बअदु वक़ातलू वकुल्लन वअदल्लाहुल हुस्ना वल्लाहु बिमा तामलून खबीर। और खर्च करने वाले दे ना खर्च करने वाले बराबर नहीं। जिन्हों ने फतह मक्का तो पहले खर्च किया है, फतह मक्का तो बाद जिन्ना खर्च किया, दोवां दा रुतबा एक नहीं। अल्लाह दे हां रुतबा उन्हां दा उच्चा जेड़े वड्डे सखी ने, जिन्हां ने मुश्किल दिनां च खर्च किया है। जाओ लोगो मेरे नबी पाक दा मक्की दौर पढ़ के वेख लो, जदों गुलामां नूं मार पैंदी, बिलाल नूं मार पैंदी, सैयदना बिलाल जैसे 7-8 गुलाम आजाद मेरे सिद्दीक ने करवाए। जदों मेरे सिद्दीक मुसलमान होए उदों ना को 40,000 दिरहम सन, 40,000 दे 40,000 दिरहम पैगंबर ते लुटा दिते। उठाओ मेरे सिद्दीक दी सखावत। जदों मेरे पैगंबर ने तबूक दा इरादा कीता ना ते हजरत सिद्दीक अकबर दे बारे में पढ़िया। उमर फरमान लगे मेरे रेंज ख्याल आया हमेशा सिद्दीक मेरे तो अगे वध जांदा है, हुण मेरे कोल माल भी है ते मैं सिद्दीक तो अगे वधना है। नबी पाक ने मस्जिद दे अंदर ऐलान कर दिता लियाओ पैसे रुपये लियाओ बई खैरात। हजरत उमर फरमांदे ने मैं समान लैके अल्लाह दे पैगंबर कोल पहुंचिया। अल्लाह दे नबी फरमांदे ने फमा अब कई ताले आहले का, उमर इन्ना कुछ लैके आया घर की छड़ के आया। हजरत उमर फरमांदे ने अल्लाह दे नबी अद्धा माल मैं लैके आया ते अद्धा माल मैं घर छड़ के आया। इधरों सैयदना सिद्दीक भी आ गए, सारा माल मेरे पैगंबर दे सामने रखिया ते सैयदना सिद्दीक नूं मेरे पैगंबर आंदे ने मा अब कई ताले आहले का काला अब कई तो लाहुमुल्लाह व रसूलहू। आका फरमांदे ने सिद्दीक घर वाले वाली की छड़ के आया है। और लोगों कौन सिद्दीक? अल्लाह की कसम सिद्दीक कहना आसान है, सिद्दीक बनना मुश्किल है। लाओ कोई फैसलाबाद में ऐसी मिसाल, लाओ कोई पाकिस्तान में ऐसी मिसाल। मेरे पैगंबर इस्लाम ने पूछा और सिद्दीक की लेके आया ते सिद्दीक की छड़ के आया। सैयदना सिद्दीक फरमांदे ने अल्लाह दे नबी पैदा करने वाले रब दी कसम जे घर दा कोना कोना अल्लाह ते अल्लाह दे रसूल दी मोहब्बत दे अंदर मैं खाली करके आ गया। सारा ही माल में अल्लाह दे पाक पैगंबर ले आया। कौन? मेरे सिद्दीक। एक दफा मेरे पाक पैगंबर इस्लाम रवायत भी बुखारी शरीफ के अंदर है, हजरत अबू दरदा शरीफ फरमान है ते सैयदना सिद्दीक ने ना इंज अपना पुल्लू पल्लू चुकिया ते घुटने भी उन्होंने नंगे ते बड़ी तेजी नाल दौड़े आ रहा है ते नबी पाक फरमांदे ने और मेरे यारो इंज लगदा है अज मेरे सिद्दीक नूं किसे ने सताया है। मेरा सिद्दीक परेशान परेशान आ रहा है। वाह सिद्दीक मैं तेरे शाम तो कुर्बान जावा, तेरे चलन दा अंदाज बदलदा है ते मेरा पैगंबर तैनू फिर भी पहचान लैंदा है, तेरियां अदावां तो मेरा नबी पहचान लैंदा है। थोड़ी देर तो बाद सिद्दीक पहुंचे ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सिद्दीक की गल है? सुनो लोगो सिद्दीक दी खिलाफत, मेरे सिद्दीक दी सखावत रज़ी अल्लाह तआला अन्हु। सैयदना सिद्दीक फरमान लगे अल्लाह दे पैगंबर उमर दे नाल ना बहस हो गई है रज़ी अल्लाह तआला अन्हु। एक गल ते बहस तकरार हो गई, वो मनदे नहीं सन। मैं जरा जज्बात च आके कोई सख्त गल कह बैठा, फिर मैनू बाद चो एहसास होया कि यह गल मैनू नहीं सी करनी चाहिए। ऐ जी मोमना वाली शान, ऐ जी अल्लाह वाले दी शान। अरे अल्लाह दा वली ढिडो पलीत नहीं जी हो सकता, अरे रब दा वली ढिडो मुनाफिक नहीं जी हो सकता, रब वाला इंसान दिल अंदर बुगत कहर नहीं जे पालदा। सैयदना सिद्दीक फरमांदे मेरे मुंह चो गल हो गई। मैं क्या उमर माफ कर दे? उमर क्या मैं नहीं माफ करना? उमर घर टुर गया तो मैं तुहाडे को आ गया, मैनू उमर को माफी लैके दिओ। वाह सिद्दीक मैं तेरी शाम तो कुर्बान जावा। नबी पाक ने गल सुनी है ते 3 बारी फरमा के आया, 3 बारी मेरे पैगंबर ने फरमाया यगफिरुल्लाहु लका या अबा बकर, यगफिरुल्लाहु लका या अबा बकर। ऐ मेरे अबू बकर उमर नाल माफी दी गल बाद चो करने आ, मैं नबी तेरे लिए 3 बारी दुआ करना है मेरे अल्लाह मेरे अबू बकर दे सारे गुनाह ही माफ कर दे। थोड़ी देर तो बाद सैयदना उमर भी आ गए ते जो सैयदना उमर आए हदीस पे आ पढ़दा फतमा अरा वजह रसूलिल्लाह ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा चेहरा सुर्ख हो गया, पैगंबर गुस्से अंदर आ गए ते सैयदना अबू बकर फरमांदे ने मैनू यकीन हो गया हुण हज़रत उमर नूं झिड़क पै गई। नबी पाक डांटण गए, हज़रत अबू बकर फरमांदे ने मैं दो जानू हो के सामने बह गया ते जदों मैं वेखिया ना अल्लाह दे नबी सैयदना उमर नूं झिड़कण गए ते मैं आखिया अल्लाह दे नबी मेरे उमर नूं कुछ ना किया जे, कसूर उमर दा नहीं कसूर अबू बकर दा है।
کیسے دل دے پاک صاحب لوگ. میرے نبی پاک نے فرمایا ٹھہر جو میرے ابو بکر. پھر میرے نبی پاک نے خطبہ ارشاد فرمایا, صحابہ بیٹھے. آپ نے فرمایا صحابہ قد بعثنی اللہ الیکم, مینوں جدوں اللہ پاک نے تہاڈے وا رسول بنایا, اوے روز روز دیاں گلاں روز روز دے جھگڑے ختم کر دیو, میرے صدیق نو ستانا چھڑ دیو. جدوں مینوں اللہ پاک نے رسول بنا کے کلیا مکے دے اندر, تے میں رب دا نبی آندا سا یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا. میں مکے دیاں گلیاں جانا سا, لوگوں مینوں اللہ نے تہاڈا رسول بنایا ہے, تے تسی سارے کہندے سو کذبتا کذبتا کذبتا. نعوذ باللہ تو جھوٹ بولنا ہے محمد, تو جھوٹ بولنا ہے, تو جھوٹ بولنا ہے. آپ نے فرمایا میں تانوں کہندا سا میں رب دا رسول ہاں, تے تسی کہندے سو تو جھوٹ بولنا ہے. کلا ہی میرا صدیق سی جڑا آندا سی صدقتا صدقتا. اوے مکے والیو میرا نبی جھوٹا نہیں, تسی جھوٹے جے, میرا پیغمبر سچ کہہ رہا ہے, جو کہہ رہا ہے میرا پیغمبر حق کہہ رہا ہے. آپ نے فرمایا جدوں تسی سارے چٹلاندے سو ادو میرے صدیق نے میری تصدیق کی تھی, اپنی جان بھی میرے تو واری. مینوں جدوں مکے دے کافر پریشان کر دے تے میرا صدیق اپنا وجود چھپا لیندا, اوپر لیٹ جاندا. اے مکے دے کافر انہاں تے ظلم کر دے, جان بھی پیش کیتی تے مال بھی پیش کیتا. تسی میری وجہ تو باز آ جاؤ, میرے صدیق نو پریشان نہ کرو. میرے صدیق دے احساناں دا بدلہ میں نبی نہیں جے دے سکیا. انہیاں گلاں نبی پاک کر رہے نے, تے صدیق رو رو کے کول کہہ رہے نے اللہ دے نبی کی گلاں کر دے ہو, میرا مال بھی تہاڈا ہے, میری جان بھی تہاڈی ہے. آپ نے فرمایا صدیق جنہ فائدہ مینوں تیرے مال نے دتا ہے کسے دے مال نے انہاں فائدہ نہیں دتا. کیوں میرا صدیق خلیفہ بلا فصل ہے, نبی دے یاراں وچ کوئی صدیق ورگا سخی نہیں. اور میں گل کر دینی چاہنا, میرے علی المرتضیٰ نو تے اللہ نے مال ہی نہیں دتا. مکے دے اندر میرے نبی دی کفالت دے اندر علی المرتضیٰ نے مدینے دے اندر شادی ہوئی ہے, تے جاؤ حالات پڑھ کے دیکھ لو. میرے صدیق کول حق مہر لی, میرے عمر دے کول, میرے علی المرتضیٰ دے کول حق مہر لی بھی پیسے نہیں. میرے علی میرے پیغمبر دے کول آئے, آندے اللہ دے نبی میں مقروض ہو گیا, میری مدد کرو. اوے لوگوں سیدنا صدیق خلیفہ بلا فصل کیوں نے, انہاں جیسا مومن بھی کوئی نہیں, انہاں جیسا عالم بھی کوئی نہیں, تے انہاں جیسا سخی بھی کوئی نہیں. آخری گل سنا کے میں گل ختم کرنی چاہنا. والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون. کون نے میرے صدیق, الا تنصروه فقد نصره الله اذ اخرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا. چوتھی آخری گل میں کرنی چاہنا, سیدنا صدیق خلیفہ بلا فصل کیوں نے, میرے صدیق جیا مومن بھی کوئی نہیں, میرے صدیق جیا عالم بھی کوئی نہیں, میرے صدیق جیا سخی بھی کوئی نہیں, تے اللہ دی قسم میرے صدیق جیا مجاہد بھی کوئی نہیں. نہ ڈر بے باغ مجاہد سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ. ایک میں آخری گل کر دیا ختم کراں. جاؤ میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سارے غزویاں دا مطالعہ کر لو. سیدنا صدیق رضی اللہ تعالی عنہ بدر دے اندر بھی میرے پیغمبر دے بالکل نال کھڑے نے, جتھے چھپر چ بیٹھ کے نبی پاک دعا کر رہے سن رو رو کے, اللہ اکبر کبیرہ صدیق کول کھڑے نے, پیغمبر دعا کر دے جا رہے نے رو رو کے. میرے پیغمبر دی کملی پچ گئی ہے, میرے پیغمبر دی داڑھی پچ گئی ہے, تے سیدنا صدیق پچھوں آئے, پیغمبر دے ہاتھ رکھ کے کہنے لگے حسبک یا نبی اللہ, حسبک یا نبی اللہ. اللہ دے نبی بس کرو, مینوں پیدا کرنے والے رب دی قسم جے اللہ پاک تانوں کبھی بھی نہیں کرے گا. بدر دے اندر بھی میرے پیغمبر دے نال, احد دے اندر بھی میرے پیغمبر دے نال, خندق دے اندر بھی میرے پیغمبر دے نال, حدیبیہ دے موقع دے پیغمبر دے نال, حنین دے اندر میرے پیغمبر دے نال. بلکہ حنین دے بارے میں پڑھیا ہے, غزوہ حنین چ میرے ابو بکر صدیق نے پیغمبر دی موجودگی چ ایک فتویٰ دیتا ہے. آپ نے فرمایا صدق ابو بکر, میرے ابو بکر نے سچ بولیا ہے. تبوک دے اندر بھی نال, بلکہ میں تبوک دے بارے پڑھیا چل دیا نا. اے اللہ دا شکر ادا کرو, اللہ پاک نے سانو بڑیاں
نشانیاں دتیاں، ورنہ صحابہ نے جدو جنگ تبوک لڑی ہے نا، آخری گل سنیا جے، مدینے تو 700 کلومیٹر دور سی تبوک شہر، اج بھی بندہ بائی روڈ تیز رفتار کار تے جائے تے 3.5-4 گھنٹے لگتے ہیں۔ صحابہ کرام کس قدر غربت دے مارے، صحابہ کہندے نے مشکاں چو پانی مک گیا، مشکیزیاں چو پانی مک گیا، کوئی قطرہ پانی نہیں ملدا، حتیٰ کہ کتے سانو اونٹ دی اجری ملدی تے انج اونٹ دی اجری نچوڑ دے تے جیڑا اونٹ دی اجری جو پانی دے قطرے کر دے، صحابہ او قطرے پی پی کے گزارے کر دے، او صحابہ پانی دے قطرے تواڈے تک دین پہنچان لئی ویلو صحابہ نے کنیاں محنتاں کیتیاں۔ اج کوئی صحابی دے بارے زبان دراز کرے تو میرا سینہ کیوں نہ جلے، اج کوئی کسی صحابی دے امام تے شک کرے میں اس بدبخت دا تعاقب کیوں نہ کراں، میں اس لامتی دا رد کیوں نہ کراں، میں پوری جرت دے نال صحابہ دا دفاع کیوں نہ کراں جنہ دا دفاع میرے پیغمبر نے کیتا ہے، جنہ دا دفاع میرے فرشتیاں نے کیتا ہے۔ سیدنا صدیق نو ایک بندہ برا بھلا کہہ رہا ہے، میرے صدیق خاموش نے، آپ نے فرمایا صدیق میں تیری شان تو قربان جاواں، اے تیرے بارے بکواسات کر رہا ہے، تو چپ ہے۔ تے میں ویکھیا اللہ نے آسمان تو فرشتے کلے نے جڑے فرشتے صدیق تیرا دفاع کر دے جا رہے نے، اجری نچوڑ دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو صدیق آئے، کہنے لگے اللہ دے نبی پاک کوئی دعا ہی کر چھڈو، اللہ بارش نازل کر دے، تہاڈیاں دعاواں اللہ رد نہیں کردا۔ تے نبی پاک فرمان لگے صدیق تو اس گل نو پسند کرنا ہے کہ میں دعا کراں؟ آپ نے فرمایا ہاں اللہ دے نبی صحابہ دی حالت تہاڈے سامنے میں، اجری نچوڑ کے جڑے گندے پانی دے قطرات ملدے نے اوتے گزارا کردے نے۔ میرے نبی پاک نے صدیق دی طلب تے دعا کیتی ہے، اللہ پاک نے رحمت دیاں بارشاں نازل فرما دتیاں نے۔ خیبر دے اندر سب تو پہلے جھنڈا چکن والے میرے صدیق نے۔ یار میں کیڑی گل کراں کیڑی چھوڑاں، اج میری زندگی دا پہلا جمعہ سیدنا صدیق دے بارے، اللہ دی قسم کاش گھڑی رک جائے، وقت ٹھہر جائے، میں تواڈے نال رک کے صدیق دیاں گلاں کراں، میں تواڈے سامنے صدیق دی شان بیان کراں۔ کون میرے صدیق، کیا مقام میرے صدیق دا، تورات اندر، زبور اندر، انجیل اندر تذکرہ میرے صدیق دا، پورے پیغمبر دے صحاب اندر سب نالوں زیادہ درجہ میرے صدیق دا۔ جدو نبی علیہ السلام دنیا تو چلے گئے، حضرت صدیق جیسا مجاہد کوئی نہیں، 4 طرح دے فتنے پیدا ہو گئے، کئی منافق مرتد ہو گئے، کئیاں نے زکات دا انکار کر دیتا، کئیاں نے جھوٹے نبی ہونے دا دعویٰ کرتا، مسلمہ کذاب وغیرہ۔ پھر کئی لوگ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نا اپنی وفات دے موقع تے ایک لشکر تیار کیتا، او دا نام سی لشکر اسامہ دی عمر میں 17-18 سال سی، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جا بھئی روم وال چلا جا۔ اس سے درمیان اللہ دے نبی دا وفات پاک دا پیغام آیا، 4 طرح دیاں آزمائشاں آئیاں۔ صحابی کہن لگے صدیق نہ تسی مکے چو مدینے چو لشکر باہر کلو، مدینہ خالی رہ جائے گا، تسی منکرین زکات دا بھی مقابلہ کر رہے ہو، تسی نبیاں نبوت دے جھوٹے دعوے داراں دا بھی مقابلہ کر رہے ہو، تسی مرتداں دا بھی مقابلہ کر رہے ہو، اے صحابہ نو حضرت اسامہ نال کل رہے ہو۔ صدیق مدینہ خالی ہو جائے گا، مدینے تے خطرات دے بادل منڈلا رہے نے تے مدینہ خالی ہو جائے گا۔ کدی کسی نے کیپٹل اپنا دارالخلافہ بھی خالی کیتا ہے۔ حضرت ابو بکر فرماندے نے میں کلا مدینے اندر رہ جاواں تے میرا وجود جڑا ہے مدینے دے درندے آ کے نوچ لین، مینوں اے تے گل گوارا ہے، یاد رکھو جیڑی بھی قوت نبی دے خلاف اٹھے گی ابو بکر صدیق انہوں تباہ کے دم لے گا، ابو بکر صدیق انہوں ختم کر کے دم لے گا۔ سیدنا عمر آگے بڑے کہنے لگے صدیق رک جاؤ مدینے کو خالی نہ کرو۔ سیدنا صدیق فرمانے لگے عمر تو کفر میں بڑا بہادر تھا، کفر میں بڑا جری تھا، کفر میں آگے بڑھ کے بڑی باتیں کرتا تھا، آج اسلام میں تو کمزور ہو چکا ہے، اسلام میں تو کیسی باتیں کرتا ہے۔ میں صدیق کا درندے پورا وجود نوچ لے تب بھی میں لشکر اسامہ روانہ کروں گا، تب بھی منکرین زکات کے خلاف جہاد کروں گا، تب بھی مرتدوں کے خلاف جہاد کروں گا، تب بھی مدعیان نبوت مسلمہ کذاب جیسوں سے جہاد کروں گا۔ آئیے احباب گرامی قدر، اللہ دی توفیق دے نال میں تواڈے سامنے درجنوں حدیثاں پڑھ چکے ہاں، تواڈے سامنے درجنوں واقعات
آیات پڑھ چکے ہیں. میرے صدیق خلیفہ بلا فصل کیوں نے؟ کیونکہ رب دے قرآن تو لے کے کفار تک ہر بندہ یہ گل جاندا ہے کہ نبی پاک تو بعد سب نالوں زیادہ بڑا درجہ ہے تو میرے صدیق دا ہے. علم سب نالوں زیادہ، ایمان سب نالوں زیادہ، سخاوت سب نالوں زیادہ، شجاعت سب نالوں زیادہ. یہی گل نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا. آپ نے فرمایا سی عائشہ نو، عائشہ میرے کو قلم دوات لے کے آؤ، میں لکھ کے تحریر دے دیا تاکہ مسئلہ خلافت واضح ہو جائے. کوئی تمنا کرنے والا تمنا نہ کرے کہ میں خلافت دا حقدار سا. آپ علیہ السلام نے فرمایا میرے صدیق نو اللہ نے بھی خلیفہ چنے ہے. میں بھی وہ طرف اشارہ کر گیا، صحابہ نے من لیا. جدو سیدنا ابو بکر خلیفہ بن گئے صحابہ نے من لیا. سیدہ فاطمہ، حضرت علی، سیدنا ابو بکر دے پیچھے نمازاں پڑھتے رہے. اے اہل تشیع دیاں کتاباں چ اگر میں ثابت نہ کراں محمد دے منبر تے آنا بند کر دیاں گا. اہل تشیع نے کتاباں اندر لکھیا ہے سیدنا علی، سیدنا ابو بکر صدیق دی اقتداء اندر نمازاں پڑھتے رہے، آپ دے مشیرے خاص بن کے رہے. میرے صدیق وظائف دیندے رہے، میرے صدیق نہ مل جل کے کام کرتے رہے. بلکہ سیدنا علی المرتضیٰ نو کسی نے کیا حضرت جی کو وصیت فرما دیو. یہ بہت بڑی شیعہ عالم دی کتاب میں پڑھ کے آیا، او دے اندر حضرت علی نو کسی نے کیا حضرت جی کو وصیت فرماؤ. حضرت علی فرماندے نے میں کی وصیت کراں، نبی پاک نے کوئی وصیت نہیں کیتی. بس اینی گل میں جاننا جدوں اللہ کسی امت نہ بھلائی دا ارادہ کردا ہے اونا جو جڑا سب تو بہترین بندہ ہوندا ہے اللہ پاک اس بہترین بندے تے لوگاں نو اکٹھیاں کر دیندا ہے. کما جمعہم بعد نبیہم علی خیرہم، جویں اللہ پاک نے نبی پاک تو بعد امت نو سیدنا ابی بکر تے اکٹھیاں کر دیتا. اے گلاں چہلم چ بیان کیوں نہیں کردے، مجلساں اندر کیوں نہیں پڑھدے، شام غریباں اندر کیوں نہیں پڑھدے، میڈیا تے آ کے کیوں نہیں پڑھدے، ایسیاں باتاں نو کتاباں اندر تحریر کیوں نہیں کردے جنہاں باتاں نو بیان کرن نال میرے ملک دی فرقہ وریت دی اگ ٹھنڈی ہو جائے، بدامنی ختم ہو جائے، قتل و غارت ختم ہو جائے. اے لوگو یاد رکھنا سیدنا ابی بکر صدیق خلیفہ بلا فصل نے اے حقیقت بھی ہے، تے صحابہ دا اجماع بھی ہے، تے پیغمبر نے عملی اقدامات بھی کیتے نے، میرے پیغمبر نے اشارے بھی کیتے نے اور ایک دلائل دا انبار ہے. انشاءاللہ پھر کبھی موقع ملیا اس موضوع نو میں تفصیل نال بیان کراں گا. اللہ دے حضور دعا ہے الہ العالمین سانو سیدنا صدیق دی محبت تے زندہ رکھنا، سیدنا صدیق دی محبت تے اللہ موت نصیب فرما، سیدنا صدیق دے نال سانو جنت نصیب فرما. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.